بسم اللہ الرحمن الرحیم۔ کی حال چال اے میرے ویراں دا؟ سب ٹھیک ٹھاک ہون گے؟ طبیعت صحت ٹھیک اے؟ اللہ تعالیٰ تہانوں تندرستی دیوے۔ تے یار، میں بہت پریشان آں اج کل نا۔ میرے ڈرائیور بھرا اینے کو پریشان نیں، مینوں اوہناں دی پریشانی ویکھی نہیں جاندی پئی، جنے کو اوہ پریشان نیں۔ اوہناں نوں پچھنے آں، اک ڈرائیور ایتھے آیا ہویا وا، اوہنوں پچھنے آں وی کی پریشانی آ، کیوں اینا پریشان آ، تے اوہنوں آپاں ذرا پچھ دس کرنے آں تے نالے پتہ لگ جاؤگا آپاں نوں وی۔ السلام علیکم ویرے۔ وعلیکم السلام بھائی، کی حال؟ کی حال آ؟ ٹھیک اے بھائی، کی حال سنائیے بھائی؟ کوئی حال؟ کداں ڈھلے ڈھلے پریشان اج کل، کی رولا وا؟ بک شک نہیں لگدی، کی مسئلہ بن گیا؟ مہینہ ہو گیا بھائی، کوئی بک نہیں، کوئی گل نہیں، کوئی بات نہیں، ویہلے، نہ کوئی اسیں اڈیکدے نیں کوئی سانوں فون آوے۔ اچھا۔ اج مہینہ ہو گیا، لون مرچاں نال روٹی کھا کے گزارا کریے۔ اوئے، بڑی پریشانی۔ اینے حالات خراب ہو گئے بھائی، اسیں کی کریے؟ گھر دے حالاتاں نال تاں خیر آپاں نوں کوئی نہیں، آپاں نوں اپنیاں بوٹیاں یاد آؤندیاں ہونیاں نیں، ہے نا؟ یقین نہیں کر، کل میں ستا پیا ساں تے خواب اک آیا جے۔ میں کہیا خواب وچ میں بکرا کھائی جانا یا اودھروں بھین چو مچھی دے خواب آؤن ڈئے سن تے میں بڑا، میں کہیا لے وی اللہ خیر، کل نوں کتے مینوں چنگی بک دے، میں وی کوئی دو بوٹیاں کھا لاں گا۔ آہو، ہن تاں کپڑا وی نہیں وجدا پیا۔ نہیں جی، ڈھڈ چ کج ویکھ کتورے نچن ڈئے جے۔ آہ سو ویکھ لو جی، کنے پریشان۔ نال لگا۔ تے فیر ہن ایہدا کوئی حل ہیگا بھائی؟ کوئی نہیں جی، حل کیہنے سوچنا؟ ہاں۔ اوہ کوئی ددھ لایا اوہناں، پتہ نہیں کاہدا نیانیاں نوں۔ ہاں۔ کیہنے؟ آہ مریم نواز نے۔ ہاں۔ ددھ لایا سی کوئی نیانیاں دا۔ اچھا۔ اوہنوں میں ایہی، میری کتے آواز سن لوے تے سانوں کوئی شربت ہی لا دیوے۔ آہو، چلو ددھ نہیں تے چلو شربت شربت لا دے۔ اسیں ڈرائیور جیہڑے آں، اسیں شربت پی کے گزارا کر لینے آں۔ ہور نہیں کچھ تاں۔ ہن ویکھو، اج مہینے دو ہوندے پئے، سانوں کسے نہیں فون کیتا وی کوئی بک لگے۔ ہاں۔ تے ساڈی تاں روزی اس بک نال ہی اے نا جی۔ ہاں، صحیح گل آ، کوئی ڈرائیوراں دا وی سوچنا چاہیدا وچاریاں۔ مالکاں نوں تاں جیہڑے بک لگنی، اوہناں سانوں تاں کوئی بک لگے کہ مالک وی، چلو اسیں اوہناں نوں چار آنے دے دیاں گے، کوئی 100-50 ساڈا بن جائے۔ ساڈا بن جاؤگا۔ ایہہ تاں مریم نواز سانوں کوئی شربت ہی لوا دے، چلو شکنجی لا دے نیمبواں دی، اسیں اوہ وی پی لاں گے۔ آہو، کیہڑی گل آ؟ ایہدا مطلب کہ بہت اوکھے آئے ہوئے۔ اللہ دے بندیا، کتورے نچ گئے جے کتورے۔ نہیں، رات چ فیر جدوں خواب آؤندا ہن۔ چلو چلو جی بڑی ہوندی اے ڈھڈ چ۔ یار، جدوں رات نوں خواب آؤندا ہونا مینوں اوہ سین۔ ہائے، اودوں تاں بھین چو انج لگدا بھین چو اک ٹیبل لگیا پیا، اوہدے اُتے کھانے کھانے پئے، کتے بکرا پیا، کتے کٹا پیا، کتے مچھی دے پیس بنے آ۔ تے میں اک دن ستا تے میرے منہ چ رالاں ڈگی جان، ڈگی جان۔ ایہہ ڈرائیوراں دی تاں یقین کر، جدوں مندے آ جاندے نیں نا، تے ڈرائیوراں دی اخیر ہو جاندی اے۔ چنگی روٹی کھانی اے، ماڑی روٹی نہیں کھانی۔ اور روٹی پچھے میں پچھلی ویڈیو چ وی دسیا سی وی سانوں 200 گھٹ وی جانا پوے تے اسیں چل جانے آں۔ سانوں کیوں تے روٹی چ اوتھے چنگی لبھ جاندی۔ آہو، اسیں 500-600 دی، 1000 دی تے روٹی کھچ جانے آں۔ ہیں؟ شادی تے کتے بیٹھے ہو نا اسیں اکٹھے ڈرائیور، تے ماشاءاللہ دیگ تاں فیر کوئی نہیں ہوندی نا اوہناں دی۔ آہو، تے ایداں ہی آ۔ تے ہن مہینے دو ہوندے بھکھے مرن ڈئے۔ آ جی، ویکھ لو ڈرائیور وچاریاں دا حال۔ تے لہٰذا میری وی اپیل اے حکومت نوں کہ یار، کچھ ڈرائیوراں لئی وی سوچو۔ ڈرائیور وچارے انسان نہیں ہیں؟ ایہناں دی اک خدمت ہی آ عوام واسطے، ایہہ وی خدمت ہی کردے آ۔ مریم نواز صاحب جی، تسیں سانوں شربت یا شکنجی ضرور لوا کے دینی ڈرائیوراں واسطے۔ آواز سن لو، لوا دؤ گی، لوا دؤ گی۔ ایداں دے کم تاں اسیں کرنے آں نا، لوا دؤ گی۔ تے میرا ویر، ایہناں دا وی کچھ چنگا سوچو، ایہہ وی انسان آ، وچارے پریشان آ گھر ولوں، باہروں۔ جدوں بک شک لگنی نہیں، مندے آ جانے نیں تے ایہہ بہت پریشان ہوندے نیں۔ یار، ڈرائیوراں لئی وی کچھ سوچو۔ اسیں ایہہ آہنے آں کہ چلو تھوڑا سوچ لو، سوچو سہی۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔